پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی نبیہ المجتبی الہاشمی القرشی العربی المصطفی وعلى آلہ التقى وصحبہ النقى اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجر صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا ہم فخر سے کہتے ہیں ہم فخر سے کہتے ہیں کہ ہمارے ہیں صحابہ ہم فخر سے کہتے ہیں کہ ہمارے ہیں صحابہ گر چاند محمد ہیں تو تارے ہیں صحابہ بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ جل جلالہ وعم نوالہ وجل ذکرہ وعز اسمہ دی حمد اور ثناء بعد آقا دو جہاں سیاہ لا مکان باعث کون و مکان فخر موجودات زینت بزم کائنات تاج دار مدینہ سرور قلب و سینہ حامی بے کسان نیر تابان تتمہ دوران سرور دو جہاں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ ناز دے اندر درود ہدیہ نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد دعا ہے کہ میرا اللہ مینوں حق بولن دی اور آپ نو حق سن کے سمجھ کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرما عزیزان گرامی قدر حضرات آپ اور میں اس جگہ تے موجود ہاں تو یقیناً نیت ایک ہی ہے کہ دین سیکھیے، یا تے اپنے اعمال دی اصلاح کر لئیے
تو یا اپنے عقائد دی اصلاح کر لی۔ یاد رکھو شیطان زمین تے کوئی جگہ نہیں چھوڑی جتھے اس نے سجدہ نہیں کیتا، اور جتنی عبادتیں انہیں کر چھڑیاں نے کثیر نے، مگر پھر بھی جہنم میں جائے گا کیونکہ عقیدہ سدھا نہ آیا۔ اور ایک سنی گناہگار بھامے ڈھیر سارے گناہ ہوئے مڑ بھی کسے نہ کسے دن جنت ٹر جائے جا عقیدہ سدھا آیا۔ یہ مطلب ہے پتہ لگا بھی عقیدے والی گل سدھی ہونی چاہیے، دوجے دا وعدہ گھاٹا چل جائے گا۔ مشکات شریف دی حدیث ہے، بطور دلیل پیش کر رہے ہیں۔ مشکات شریف دی حدیث ہے، میرے حضور سرکار نے ارشاد فرمایا کہ تیر دا جدو تیر چلاندے نا تو دے اندر ایک سوٹی ہوندی ہے، وہ دے اتے پھر اگے لوہے دا لگا ہوندا ہے، پیچھے پر وغیرہ لگے ہوندے ہیں۔ حضور سرکار نے فرمایا وہ جڑی سوٹی ہوندی ہے نا پہلی وہ عقائد نے، تے جڑی باقی چیزاں اتے لگیاں نے وہ اعمال نے۔ دوجیاں شیاں تھوڑیاں ود یا گھٹ بھی لگیاں ہون تے تیر ہدف تے ٹر جاندا ہے۔ جے سوٹی ڈنگی ہوئے نا، سوٹی ڈنگی ہوئے تو کام توڑ چڑھدا۔ وقت چونکہ مختصر ہے، آپ کو کافی علماء تشریف فرمان ہے، یہ تو علاقہ ہی بڑا زرخیز ہے علماء دے حوالے دے نال۔ عزیزان گرامی قدر حضرات، چند گلاں میں آپ دی گوش گزار کراں گا، آپ انہوں اپنے سنبھال لیا جے کول تے عمل کردے رہے، مالک برکت دیتی تے انشاءاللہ عشر دے دیہاڑے جے مڑ پے تے آکھو دے بھی فائدے والی گل کیتی ہے۔ ایک آیت میں پڑھی ہے، او دے اتے تھوڑی ساری باس کراں گا، لیکن او دے اتے تھوڑا سارا پہنا تھن سمجھان واسطے۔ ساڈے کول سیانے بندے جٹ آندے نے، ہن بھی تہاڈے کول بھی پنڈاں پرانے سیانے بندے آندے ہوندے، کسے بندے دے بارے پوچھنا ہوے نا بھی او کیویں دا بندہ ہے تے اون دے بیلی ڈوڈو بھی کیویں دے۔ کوئی بندہ بھی تساں چیک کرنا ہے کہ وہ کیویں دا بندہ ہے تو دے بیلی ڈھونڈو، ان دی تو پوچھن دی لوڑ کوئی نہیں۔ بیلی ویکھو جے چنگے بیلی سنا، جے چنگیاں چ بان اٹھن دا ہے تے موڑو بندہ چنگا ہے، تحقیق دی لوڑ کو نہیں ایڈی۔ تے جے بان اٹھنی ہوندا بیڑیاں وچے تے بھاویں مسیتوں بھی نکلے بندہ چنگا۔ ادا مطلب یہ تے دنیا دا بھی معیار ہے بھی یار چنگے ہون تے اندازہ ہوندا ہے بھی بندہ کیڈا چنگا ہے۔ سوچو تے صحیح نا، جدا ابو بکر یار ہے، کو سمجھ آئی ہے کہ کوئی نہیں؟ چلو تھوڑا سارا انج کر لینے ہاں، اس ابو بکر دے بارے سوچو تے صحیح نا، جدا آمینہ دا لال یار آیا۔ بھائی اس عمر دے بارے تھوڑا سارا بہ کے اپنے ذہن نو صاف تے کرنا، جڑا آمینہ دے لال نہ اجے تک سینہ لا کے ستا ہوئے۔ بھائی اس عثمان غنی دی یاری دے بارے تے دے کردار دے بارے سوچ تے صحیح نا، جنہوں نبی اپنیاں دو دیاں دیتیاں۔ وہ سمجھ آ رہی ہے آپ نو کہ نہیں آئے؟ عزیزان گرامی قدر حضرات، اللہ قرآن نے ارشاد فرماندے لقد رضی اللہ عن المؤمنین، بے شک تحقیق اللہ راضی ہویا۔ لام بھی تاکید دا ہے اور قد بھی تاکید دا ہے، علماء تشریف فرمان۔ گل دا پاک نہیں کری دا ہوں، پیڈی گل کری دی ہوں، یہ کری گل کر کے موڑو تو پیڈی گل کری دی ہوں دیئے۔ اللہ گل پیڈی کر کے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، بے شک اللہ راضی ہو گیا مومنہ تھے۔ بڑی گل ہے، اللہ سونے جے تو راضی ہو گیا تو موڑ اور شاید چاہیے دی کی ہے، موڑ ساریاں مومنہ تے راضی ہوئے ہیں۔ اللہ فرمایا ساریاں تے نہیں ہویا، یہ گل ساریاں واسطے لقد رضی اللہ عن المؤمنین، مومنہ تے راضی ہویا، پر کیڑے مومنہ تے اذ یبایعونک، سونے جنہ تیرے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے۔ اچھا پھر بیعت تے سارے صحابہ کیتی ہے، پھر سارے دی گل پئی ہوندی ہے۔ تو اللہ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجر، او جنہ ککر دے رخ دے تھلے بہ کے نہیں کیتی۔ اچھا یہ ہن جڑا رخ دے تھلے بہ کے یہ کوئی خاص آئی؟ ہاں خاص آئی۔ میرے کریم نے صلح حدیبیہ دے موقع تے حضرت عثمان غنی نو اپنا سفیر بنا کے تو آپ نے مکے والیاں کول گلیا، بڑی توجہ آپ نے رکھنی ہے تے آپ نو گل سمجھ آ جائے دی۔ آپ نے سفیر بنا کے گلیا بھی جا ہوتے تے انہاں نو آگ بھی اسی جنگ لڑن نہیں آئے، اسی تے عمرہ کرن آیا، زیارت کر کے واپس ٹر جانی ہے، ساڈا ارادہ جنگ دا یا تواڈے شہر تے قبضے دا ارادہ۔ حضرت عثمان اوتھے گئے تے انہاں آکھیا بھی اسی تہاں صلاح کر کے دسنے، صلاح کر کے مشورہ کر کے تساں جے کرنا ہوئے عمرہ تے کر لو۔ تساں جے توجہ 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 بس توجہ، آپ غلط توجہ نہ سنو بس۔
انہاں کیا بھی جے تساں کرنا ہے تے تسی آپ نے فرمایا جنہ چر آمنہ دے لال نہیں کرنا اساں بھی عمرہ کرنا سوال تے اے ہے نا پا جی بھئی عمرہ تا رب دا آیا یعنی عمرہ کدی واسطے کرنا رب واسطے کرنا نا حضور واسطے تے نا تے گل تے رب دی عبادت رب دی ہے حضور نے تے سجدہ نہیں نماز حضور واسطے تے نہیں تو رب واسطے عمرہ کرنا طواف کرنا کدی واسطے یہ دا مطلب ہے بندیاں نجے تائیں صحابہ دے معیار دی سمجھ ہی نہیں آئی جیڑی عبادت بھی رب دی آمینہ دے لال تو منے نہیں کر دے انہاں باقی عرشے منے کیویں کر لئی ہونی ہے سبحان اللہ کیا بات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جی توجہ ہے نا جی آپ تو سرکار کریم دے پاک صحابی حضرت عثمان اوتھے سن تے پیچھے افواہ پھیل گئی کہ حضرت عثمان نو شہید کر دیتا گیا حضور کریم نے اپنے صحابہ نو بلا کے فرمایا بھئی سارے میرے ہاتھ تے اس گل تے بیعت کرو بھئی اسی عثمان دے دشمناں نال لڑائی کرنی عثمان دے دشمناں نال بڑی توجہ نال آپ نے جملہ سمجھنا تے غور کرنا ہے حضور ہاتھ کیتا ہے تے جے ساریاں تو پہلا ہاتھ تے ہاتھ رکھیا نا اس بندے دا نام علی ہے بندے آندے نے وہ لڑدے آئے وہ آپس ہے جو نہ دا پیار کوئی نہ ہو جی لڑائی آئے تے وہ کھون والے آئے تے یہ دوجے آئے تے انہاں جناب زیارتی کی دی تے وہ تے علی دے دشمن آئے وہ تے انج ہے تے میں کیا کدی بندے دشمناں نال بھی لڑائی کیتی کدی دشمناں دے بھی بدلے تساں لے سارے بیٹھے ہو کدی شریک مر جان تے بدلے لے سجن مر جان تے لیندے نے جی علی پہنا ہاتھ دھریا تے علی دسیا ہے میں تے عثمان لڑے ہوئے نہیں میں تے عثمان آپس ہے بیلیاں عزیزاں نے گرامی قدر حضرات بندیاں نے اصل اچ مسئلہ ہے بنیا بھی بندیاں نو لبی ان بندیاں آگیا بھی روٹی کی میں کھائیے ویلے بیٹھے ہیں انہاں آگیا بھی کوئی روٹی دا آر کریے سارے مولوی ایڈے نہیں ہوندے نا بھی انہاں نو لب دی روے ہر شے کناں نو تھوڑا ماڑے حالات بھی ہو جاندے وہ ماڑے حالات والے آگیا بھی گل کی کریے انہوں جی روٹی نہیں لبڑی تے انہاں آگیا چلو آ چار بندے گھیر لینے آتے انہاں دے بارے شروع کر دینے گلاں گڑ گڑ کے چلو ساڈی روٹی دا آر بھی انہوں نے روٹی دا بنایا اور وہ کسے آکھیا کسے بہانہ کڑ لیا کاغذ قلم دا تے کسے بہانہ کڑ لیا جناب بھئی پہلا نمبر فلانے دا تے پہلا کنز العمال دی حدیث ہے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی آپ فرماندے نے بھی میرے دل وچ ایک بڑی خواہش ہے تے شدید خواہش ہے کہ میں حضور سرکار نو کلیاں ملاں میں حضور سرکار نو آپ جاگ دے ہو نا جناب بھئی میں حضور نو کلیاں ملنا ہے مصطفیٰ کریم نو آپ فرماندے نے کہ ایک دن میں موقع مل گیا تے میں تکیا بھی حضور کلے بیٹھے تے میں آکھیا گل بن گئی فرماندے نے میں گیا مصطفیٰ کریم کو تے میں سلام کیتا تے حضور فرمایا کیڑی شے جڑی تین میرے کو لے آئی کیڑی شے جڑی تینوں میرے کو ان عرض کیتی بھی یا رسول اللہ مینوں تہاڈی محبت لے آئی ہے سرکار فرمایا بہ جا فرماندے نے بھی میں بہ گیا تھوڑی دیر گزری تے ابو بکر صدیق آئے تے انہاں بھی حضور نو سلام کیتا فرماندے نے جدوں حضور نو سلام کیتا تے حضور فرمایا ابو بکر تینوں کیڑی شے میرے کول لے آئی ہے تے انہاں کہا یا رسول اللہ تہاڈا پیار تہاڈی محبت اللہ رسول دی محبت لے آئی ہے تو آپ فرماندے نے وہ بھی بہ گئے تے پھر حضرت عمر فاروق آئے بڑی توجہ آپ پھر حضرت عمر فاروق آئے انہاں سلام کیتا تے حضور فرمایا عمر تین کیڑی شے میرے کول لے آئی ہے انہاں کہا یا رسول اللہ تہاڈی محبت اللہ اور اس دے رسول دی محبت مینوں لے کے آئیے فرمایا بہ جا آپ فرماندے ہیں تھوڑی دیر بعد حضرت عثمان آئے انہاں سلام کیتا تے میرے کریم نے فرمایا عثمان تین کیڑی شے میرے کو لے کے آئیے تے آپ عرض فرماندے ہیں کہ حضرت ابو ذر غفاری فرماندے ہیں کہ انہوں نے عرض کیتی یا رسول اللہ مینوں تہاڈی پیار لے کے آ گئے آپ فرماندے ہیں حضور بیٹھے سن تے سرکار دے سامنے کنکریاں سن آپ فرماندے ہیں یا او 7 کنکریاں آئیاں تے یا 9 یا 7 تے یا آپ فرماندے نے کریم نے وہ کنکریاں اپنے ہاتھ پھڑیاں تے وہ کنکریاں تسبیح پڑھن لگ پئیاں اللہ دی تسبیح پڑھن لگ پئیاں تے آپ فرماندے نے انہاں دی آواز میں انج سنی جویں مکھی دے چھتے کول کھلوویے نا تے او دی مکھیاں دی آواز ہوندی ہے بن بناٹ دی تو میں انہاں تسبیح انہاں کنکریاں دی تسبیح پڑھن دی آواز انج سنی تے آپ فرماندے نے حضور کنکریاں انج ابو بکر ال کیتیاں تے انہاں ہاتھ انج کر لے آپ فرماندے نے حضور کنکریاں اوتے رکھیاں تے انہاں مٹھی بند کر لئی تے جویں حضور دے ہاتھ مبارک کے کنکریاں تسبیح پڑھ دیاں میں ابو بکر دے ہاتھے پڑھن لگ پئیاں آپ فرماندے
انہاں کو سرکار انہاں ہی پیش کیتا حضور پھر کنکریاں پڑیاں تے آپ نے عمر پاک دے ہاتھ تے رکھیاں انہاں مٹھی بند کیتی تے جویں حضور دے ہتھاں وچ تے ابو بکر دے ہتھاں وچ کنکریاں پڑدیاں پیاں اوویں عمر دے ہتھاں وی پڑن لگ پیاں آپ فرماندے ہیں موڑ حضور نے وہ کنکریاں پھڑیاں تے حضرت عثمان دے ہاتھ تے رکھیاں فرماندے ہیں انہاں وی مٹھی بند کر لئی تے جویں حضور دے تے ابو بکر پاک دے تے عمر پاک دے ہاتھ وچ وہ کنکریاں تسبیح پڑھدیاں آئیاں تے میرے کنے چ آواز آوندی ہے آپ فرماندے ہیں ایویں ہی حضرت عثمان دے ہتھاں وچ وی جدوں مالکاں رکھی تے کنکریاں تسبیح پڑھن لگ پیاں آپ فرماندے نے مڑ انج کنکریاں ساڈے ہتھاں وچ وی آئیاں پر مڑ پڑھیا نہیں نے مڑ پڑھیا تے آپ فرماندے ہیں پھر میرے کریم نے ارشاد فرمایا لوگو ویکھ لو تے یاد کر لو اے والی ہی ترتیب نبوت دی خلافت ہوں مولوی اٹھن تے انہاں آکھیا بھی جناب سانو تے لگدا ہے بھی علی پاک دا پہلا نمبر آ تے میں آکھیا دین تیرے وڈکیاں دا نہیں اے دین آمینہ دے لال دا ہے ساڈے محبوب نے اپنے یوہا دے لب کھول کے فرمایا بھی پہلا نمبر ابو بکر دا ہے تے مڑ ابو بکر دا ہی رہنا ہے سبحان اللہ نعرہ خلافت نعرہ خلافت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جی آپ دی توجہ ہے کہ کوئی نہ جناب ہون کوئی شانہ ملوانا اٹھے تے وہ آکے جناب میں سمجھا تے میں تحقیق کیتی تے میں نے انج لگتا ہے تے جناب ویسے میرا خیال ہے کہ جناب ہے انج ہونا چاہیے تے انج ہونا چاہیے میں کیا سی تحقیقاں کوئی نہیں لینی اگلیاں ہی بتیریاں جڑیاں ہو گئیں جڑیاں تحقیقاں اگے ہو گئیں والیاں تحقیقاں بلکہ عزیزان گرامی قدر حضرات اسی تے اپنا ایمان تے عقیدہ ایتھے لایا ہویا ہے میرے نبی دا کلام ساڈی واسطے قرآن کسے اور دا کلام چنگا لگدا ہی نہیں پکا لو اے شیر کوئی بندہ تحقیق سکھاوے تو انہوں آکے پر لے جا تحقیقاں میرے نبی دا فرمان ساڈی واسطے قرآن کسے اور دا کلام چنگا لگدا ہی نہیں وہ بھائی جی ہون پتہ نہیں بندے کیویں کیویں دا بول دیں دے کی بول دیں نہ کسے تے یقین کر سکنے آتے نہ کوئی گل نہ مولویاں دے اندر دا پتہ ہے نہ پیران دے اندر دا پتہ ہے پر حبیب کریم نے جڑے اپنے یوہا دے لبائیں چو فرمان جاری کیتے نو نہ تے شک نہیں نہ ہو سکدا تے میرے مالکاں جدو فرما چھڑیا ہے بھی یہ ہی ترتیب ہے یہ ہی خلافت ہے نبوت والی خلافت ہے تے مڑ جناب ونڈ تے لینی چاہیے میں ایک بڑی مزے دی آپ بڑی توجہ نال حدیث سماعت فرمانا جامع ترمذی دی حدیث ہے میرے حضور سرکار نے ارشاد فرمایا کہ اللہ رحم فرمایا ابو بکر صدیق تے توجہ ہے کہ کوئی نہ جناب اللہ رحم فرمائے ابو بکر صدیق تے حضور فرمایا کہ اللہ رحم فرمایا ابو بکر صدیق تے بھی ایس مینوں اپنی دھی بیاہ کے دیتی تے نالے انہیں مینوں سواری دیتی جب حضور سرکار ہجرت کر کے گئے تو پھر فرمایا بھی نالے انہیں اپنے پیسے نال بلال نو آزاد کرا کے لے آندا حضور فرمایا اللہ سونا عمر تے رحم فرمائے بھاویں بولدا حق یہ بھاویں لگدا کوڑا ہو سرکار فرمایا اللہ عثمان تے رحم کرے بڑا ہی عیار ہے میرے حضور فرمایا اللہ علی تے رحم کرے تے جدے علی ٹور پوے نا اللہ سونے حق نو ادے ٹور دے اچھا ہوں ایتھے یہ حدیث تا سن لی لطف لیا بڑی سواد آ گیا پر ایک گل دی ونڈ تے لو نا اوے مالکاں کدائیوں بھی گل کردیاں ہویا انج نہیں آکھیا وی اللہ عمر تے رحم کرے مڑ عثمان تے کرے مڑ ابو بکر تے کرے مڑ علی تے کرے انہاں نام ہی لین تے ترتیب وچ لین اجے خلافت کوئی نہ بنے اجے خلیفہ کوئی نہ بنے تے مالکاں پہلا بھی جے نہ لین تے ترتیب نال ہی لینے پتہ لگا انہاں اشاریاں سن سمجھا چھڑیا آ بھی جڑے انج بڑھنے نو میرے سبحان اللہ یہی صحیح ہے اور بڑی پیاری حدیث میں یاد آئی روایت مولا علی کرم اللہ وجہ الکریم آپ تشریف فرما سن وہ آپ نے تکیا کہ نا ایک مائی حضور سرکار کو آئی تو انہوں کوئی مسئلہ درپیش سی حضور فرمایا بعد چاہیے تو مولا علی پاک کو تشریف فرما سن تے انہوں نے کہا بھی جا حضور تو پوچھ کیا بھی جے حضور نہ ہون جے حضور تے موڑ کی دے تے مسئلہ حل کون کر سی تو وہ گئی مائی تے انہوں نے کہا بھی سرکار جے تسی نہ ہو وہ تے موڑ میرا مسئلہ کون حل کر سی تو کریم نے ارشاد فرمایا موڑ ابو بکر حل کر سی آپ واپس آئی مائی تے سرکار مولا علی پاک فرمایا بھی ایک باری مڑ جا تو انہوں نے پوچھے ابو بکر بھی نہ ہویا تے موڑ کے حل کر آپ موڑا آگئے تو مائی موڑا کے عرض کی تھی یا رسول اللہ جی تسی بھی نہ ہوئے تے ابو بکر بھی نہ ہویا تے موڑ مسئلہ کون حل کر سی تے کریم ارشاد فرمایا موڑ عمر حل کر سی
مولا علی پاک فرمایا ایک کری موڑ جاتے انہاں دو پہنچی عمر بھی نہ ہویا تھا. توجہ آپ دی میرے ہونی چاہیے. مائی موڑ گئی تھی انہیں آگیا بھی سرکار جے تسی بھی نہ ہو وہ ابو بکر بھی نہ ہوئے عمر بھی نہ ہوئے تو موڑ مسئلہ کون حل کر سی؟ میرے کریم نے ارشاد فرمایا موڑ تیرا مسئلہ عثمان حل کر سی. مائی انہیں جدو پوچھ کے آئی نا تو مولا علی پاک فرمایا ایک واری آخری واری موڑنا جاندے پوچھ کے آج یہ بھی نہ ہونے موڑ. مائی آئی تو انہیں آگیا یا رسول اللہ جے تسی بھی نہ ہو ابو بکر پاک بھی نہ ہون عمر پاک بھی نہ ہون تے عثمان پاک بھی نہ ہون تے موڑ مسئلہ حل کون کر سیدھا؟ صدقے جاواں کریم تو فرمایا ہو جڑا موڑ چوتھی وار دا گلدا پہ موڑ تیرا مسئلہ وہ علی حل کرے گا. سبحان اللہ. جی توجہ ہے جی آپ دی توجہ ہے کہ کوئی نہ؟ او سنگیاں میں سمجھ نہیں آندی گورنمنٹ ٹیسٹ لوے تے بندہ پاس کر چھڑے تے کوئی نہیں آندا بھی فیل ہو گیا ہے تے جنہاں نو پڑھان والا امینہ دا لال ہوئے تے ٹیسٹ لے کے رب آکھے بھی پاس ہو گئے. عزیزان گرامی قدر حضرات بڑی توجہ دا طالب انگل رمز دی سمجھو. اتھے کوئی عام طالب علم پڑھ لوے کوئی عام طالب علم پڑھ لوے نا عام طالب علم تو کسے چنگے استاد تو پڑھیا ہوئے تو کوئی بندہ پوچھے کی تو پڑھیا تو آکے میں مدیال شریف تو پڑھیا تو آندے نا اللہ موڑا ٹیسٹ لین دی لوڑ کوئی نہیں جو تو پڑھیا ہے تو موڑ چنگے ہی پڑھیا ہونا ہے. وہ سمجھ آئیے کہ کوئی نہیں. میرے استاد بھی بندیال بھی میں تاں پیانا توجہ ہے آپ دی کہ کوئی نہ جناب؟ عزیزان گرامی قدر حضرات کیا معیار ہوئے گا انہاں دا جنہ صفہ دے چبوترے تے بے کے پڑھے پڑھان والا آمینہ دلالے پڑھن والے حضور دے صحابانے میرے حضور فرما دین اللہ ازلچ دل ویکھے حضور فرما دین اللہ ازلچ دل ویکھے جڑے سارے انہوں چنگے دل ہے سارے انہوں آلہ معیار دے اللہ انہوں میری رفاقت آستے پسند فرما لیا. عزیزان گرامی قدر حضرات شاگرداں وچ بھی شک کوئی نہیں پڑھان والے وچ بھی شک کوئی نہیں. جڑا نصاب او نصاب جدے بارے مالک فرماندا ہے ذالکل کتاب لا ریب فیہ ھدی للمتقین. پڑھن والے حضور دے صحابن پڑھان والے آمینہ دلال نے نصاب قرآن حضور پڑھائے نے جدو مالک پڑھا دیتے اللہ فرما دے نے اسا موڑ ٹیسٹ لے آئے آزا موڑ امتحان لے آئے قلوب الحناج ایڈا ڈاڈا ٹیسٹ لے آئے وکلیجی ایتھے مونو آ جانے ایڈا ڈاڈا ٹیسٹ لے آئے. غزوہ عذاب سردیاں سن بھوکیاں رکھ کے ٹیسٹ لے آئے. جنگ بدر جدو یہ گرمیاں سن پیاسا رکھ کے ٹیسٹ لے آئے. ہر تھان تے چیک کیتا ہے اللہ سونے مڑ نتیجہ کی کڑے آئی. اللہ فرمایا رضی اللہ عنہم وردو عنہ. انج کوئی نہیں ہویا کچھ پاس ہوئے ہون کچھ فیل ہو گئے ہون. اللہ فرماتا پہ سونیا تو جتنیاں نو پڑھایا ہے سارے دے سارے پاس ہو گئے. اللہ انہاں سارے تے راضی ہو گئے تے اللہ وعدہ کر کے پیاندہ ہے وَكُلًّا وَعْدَ اللَّهُ الْحُسْنَى. اللہ اکبر کبیرہ. اللہ فرما دے بھی جڑا سارے ہیں تو نکا انعام دینا نا مولانا نعیم الدین مراد آبادی آپ فرما دے وَكُلًّا وَعْدَ اللَّهُ الْحُسْنَى. جڑا سارے ہیں تو نکی شے اللہ دینی ہے نا وہ جنت ہے. اور سوچو جنہاں نو نکی شے جنت بھی لب دیئے انہاں نو وڈی شے کے لب جیسی دا. عزیزان گرامی قدر حضرات مالک چیک کیتے مالک ٹیسٹ لینے دے مالک آدھائے اے سارے پاس نے اے سارے ستھرے نے مڑا قیدہ تے پکانا پوے گا. چڑے چڑے بھی میرے حضور دے نوکر نے کسے دے دلچ بھی نفاق نہیں سارے صاف تے ستھرے نے. یقیدہ رکھیا جے ارے عقیدہ پکا لو کئی باری حدیثاں یاد نہیں رہن دیا. سبحان اللہ. ہن تو جامع ترمذی تے کنز الاموال کتھے یاد رہنی ہے علماء دا کام. تو اڈی آستے ایک جھٹکا شیر پکا لو
کوئی بندہ تھانوں کوئی گل سمجھاوے تو انہوں آکھی میرے کوڑا کی دے دی گل لے اور میں نو تے اتنا پتہ ہے میرے کملی والدہ ہر یار توجہ ہے کہ کوئی نہ جناب پڑھ لو تے پکا لو میرے کملی والدہ ہر یار بڑا سونا وہ بکر عمر عثمان علی تو میں صدقے جان میرے کملی والدہ ہر یار اچھا آپ جے ذوق کے جو ہوتے میں آپ نے ایک گل سنا ہوں آپ تشریف رکھو سبحان اللہ توجہ ہے کہ کوئی نہ جناب میں تسی یہ دسو بھی اللہ فرماندن قرآن وچ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سونیا تیریاں اول اولاد تو میں پلیتی نو کی کیتا ہے دور کر چھڑیا تسی میں اے گل دی وڈ تے کڈو بھی جے اولاد تو دور کیتی اس تے محبوب دے نیڑے ران دیتی سی جو اولاد دے نیڑے دور کیتی اس تے محبوب دے نیڑے ران دیتی سی یہ دا مطلب ہے محبوب دے نیڑے اور ایک حدیث ہے دے ہوتے میں روایت سنانا حضور کریم آپ دے جسم اتھر ہوتے مکھی نہیں باندھی حضور دے جسم اتھر ہوتے مکھی تو پوچھا گیا تے کریم نے ارشاد فرمایا بھی دا سبب ہے مکھی کدی کدی گندگی تے باندھی آپ جاگ دیو وہ تے میں تے جملہ سمجھانا ہے آپ نے مکھی کدی کدی گندگی تے باندھی ہے تے اللہ حکم دیتا ہے جڑی کدی کدی بھی گندگی تے باندھی ہے میرے یار دے جسم دے نیڑے نہیں جانا اور جی عقل ہوئے تے گل دی رمض نو سمجھو تے صحیح نا جڑی کدی کدی گندگی تے باندھی ہوئے وہ اینی ساری گندگی جے رب محبوب دے نیڑے برداشت نہیں کر سکدا تے جی وہ ستھرے نہ ہوندے تے 1400 سال دے یار دے سینے دے نال ہی لگے رہن دینے ہیں رب سبحان اللہ سبحان اللہ کو سمجھ آئی ہے کہ کوئی کیا بات سبحان جے وہ ستھرے نہ ہوندے جے انہاں دے وچ کوئی شک ہوندا تے رب نیڑے ہی رہن دینے ہیں او بھائیاں جڑا رب مکھی نیڑے نہیں نہ ہون دیندا جنہاں دے دل ستھرے نہ رب وہ بھی محبوب دے نیڑے نہ ہون دیندا عزیزان گرامی قدر حضرات بڑے پیار نال اور لطف نال گل سمجھانا چاہنا آج اسی بندیاں نہ نیا یار جنازے نہ پڑھیا کرو بد عقیدہ دے تے عمر مولویاں نہ مولوی صاحب تسی فرقہ واریت پھیلاندے ہو تسی آندے ہو جنازے نہ سن جنازے توڑ دیو میرے حضور کریم تشریف فرما سن تہز کی تھی کہ یا رسول اللہ ایک جنازہ آیا تے ہوتے پڑھاؤ جنازہ آیا ہوتے علماء بیٹھے تصدیق فرمان گے جتھے میری کوئی ہوئی ہوتے اصلاح بھی فرمان گے آپ توجہ نال بڑی گل سماعت کرنا تشریف رکھو حضرت اتھے بہ جاؤ تھلے سارے تواڈے لوے دین تے پیسے بتیرے بہ جاؤ تسی تھلے بہ جاؤ گل سنو میری تے سمجھو بہ جا پتر اتھے بہ جاؤ تھلے ہن کوئی نہ اٹھے بہ جاؤ جڑا پیسہ ساڈے تے سنیاں دے وچ آوے سانو نہیں چاہیے وہ گل آپ دے تک پہنچنی چاہیے توجہ ہے آپ تے کہ کوئی نہ جناب سرکار جنازہ پڑھاؤ یہ دا مطلب ہے جڑے لے کے آئے نے وہ بھی صحابہ ہی آئے جڑے جنازہ لے کے آئے نے وہ کون آئے حضور نو آکھن والے یہ دا مطلب ہے وہ مشرک تے نہ بندہ جدا صحابہ آدھے پھر بھی پڑھاؤ بندہ کافر یا مشرک تے میرے کریم دی عادت مبارک سی حضور سرکار دی ایک حدیث شریف ہے کہ وہ فوت ہو گئی ایک حبشی دا بچہ تے سرکار نے پوچھا کوئی تھے نظر آندہ سی تے وہ نہیں آیا انہوں عرض کی تھی بھی یا رسول اللہ دا تے وصال ہو گیا فرمایا مینوں کیوں نے دسیا تے سرکار فرمایا مینوں دی قبر تے لے چلو حضور گئے دعا کی تھی تے فرمایا میرے تو جنازہ پڑھایا کرو مفہوم بیان کر رہے ہیں جنازہ پڑھوایا کرو بھی تواڈیاں قبراں ہنیریاں ہوندیاں نے تے میری نماز پڑھن نال تواڈیاں قبراں روشن ہو جاندیاں او سنیاں عقیدے دا لطف لو تے سمجھو جڑا اتے آ کے جا پڑھاوے تے قبر روشن ہو جاندی ہے جدو قبر دے وچ آ گیا تے کی عالم ہوئے گا سبحان اللہ کیا لطف حضور خود فرما دین بھی جنازہ پڑھوایا کرو میرے تو ہن اے دا مطلب ہے حضور آن دین بھی میرے تو جنازہ پڑھوایا کرو تے صحابہ لے کے بھی آ گن بھی سونے اے دا جنازہ پڑھاؤ صدقے تے قربان جاواں تے میرے کریم فرمایا اساں کوئی نہیں پڑھانا اساں اے دا جنازہ پڑھانا
اے وہ آخر ہے جڑے وما ارسلناک الا رحمت للعالمین دا مصداق۔ حضور فرمایا بھی ایسا جنازہ ہے دا پڑھانا صدقے تے قربان دیاواں۔ یا رسول اللہ تسی رحمت للعالمین ہو، حضور تسی تے کریم ہو، تسی تے گناہگاراں نو لگانا ہے، حضور دا جنازہ کیوں نہ پڑھ دے؟ حضور فرمایا لے جاؤ میں دا جنازہ نہیں پڑھانا، اے بندہ میرے عثمان نال بغض رکھدا سی۔ حضور فرمایا اے میرے عثمان نال ہونا سی کسے نہ کیا بھی جنازے نہ پڑھیا کرو بد کیتا تے ساڈے نال تے سیدھی لڑائی ہے مولویاں نال بھی انہاں مولویاں اور کم کیے انہاں تے بنائی یہ لڑائی ہے جنازہ نہ پڑھیا تے فلانا نہ کریا ہے۔ جنازہ پڑھن نال کی ہو جاندا ہے؟ میں کہیا جے کچھ نہ ہوندا تے حضور بھی پڑھ ہی چھڑ دے، پڑھا ہی چھڑ دے۔ عزیزان گرامی قدر حضرات، عقیدہ پتہ لگا جڑا صحابی دا بغض رکھے بے ادب ہوئے، جڑا گستاخ ہوئے، او باویں جتنیاں شان والا ہوئے، حضور دے اتے کھلو کے دعا نہیں کر دے، جڑے اتے کھلو کے دعا نہیں کر دے، کیویں ہو سکدا ہے جڑا صحابہ دا بغض لے کے مر جائے، حضور عشر والے دنوں دی شفاعت فرمان گے۔ جنتی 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 یا علی توجہ ہے کہ کوئی نہ جناب؟ عزیزان گرامی قدر حضرات، بڑی توجہ نال فقیر دیاں گلاں سن لو تے اپنے دل وچ وسا لو، او سنگیاں بیلیاں یاد کر لو، آج تانوں تے مینوں دین نو مال دین لگیاں، متے تے پسینہ آ جاندہ ہے، پتر قربان لگیاں مسئلہ ہو جاندہ ہے، جان دین لگیاں سانو بتیرے روڑے بڑھ جاندے، شاہ جی جے جان ٹر گئی میرے بچے کون پاڑے گا، میرے گھر والیاں دا کون رکھوالا ہوئے گا؟ تے صدقے جاواں ابو بکر صدیق تو عرض کیتی ہے سونیا دلی اے کردہ مال میرا ہوئے تیری رات قربان ہو جائے، اولاد میری ہوئے تے نوکری تیری کرے، سونیا جان میری ہوئے تیرے رات قربان ہو جائے۔ آج بندے معیار صحابہ دا ڈوڈن ٹور پہنے تے وہ آندن بیا معیار آ، میں آنا بندے جو آندن بھی وہ مال آستے حضور دے نال ہے، تو انہاں خلافت کھو لئی۔ خلافت کی تھی انہیں؟ جاگ دیو کہ سہیں گئے ہو؟ جی جی بھائی انہاں خلافت کھولی، میں کہ چلو کھو تا اگے لے آنی کو کوٹھیاں مال تے بنا لیں دے تے پتر انہاں دے ہوئی گئے بھی انہاں کو عید والے دیہڑے بھی کپڑے کوئی نہ ہوندے۔ سبحان کیا بات، خلافات یا پڑھو نا جناب، جدو وصال ہون لگا تے مقروض تے پڑھو مڑ گل بے شک۔ پر بھائیا جی انہاں کھو ہی لئی آئی، جدو بندہ کھوندا ہے مطلب انہاں دل بے ایمان ہو جائے، تے جدو ہو ہی گیا تے مڑ مال دنیا دا کٹھا تے کر لیندے، مڑ انہاں اپنیاں اے کمران دے اتے کاٹے ڈھو ڈھو کے تے کیوں حضور دے غلاماں دے بویاں تے پڑھائے؟ بے شک بے شک۔ او بھائیاں ہوئے تھانوں بندے میں بھلے کے پا چھڑے بیچار کھجوراں دے پیچھے انہاں دی لڑائی ہو گئی، جڑے ابو بکر تن من دھن وار چھڑیا او نبی دے پتراں نال تروں کھجوراں تو نہ آیا لڑدا۔ سبحان اللہ، شان صدیق اکبر، شان صحابہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، تاج تارے ختم نبوت۔ جی توجہ ہے کہ کوئی نہ؟ میں تسی ایک گل دسو یار، ایتھے کوئی بندہ کھڑا ہو جائے تو او میں نہ کہ وشاہ جی میں تو 500 کلہ زمین دا تھوڑے نال لوانا تو لوا بھی چھڑے، تو تسی ساڈے سارے دے سامنے لوا چھڑے تے کچھ دیاں بعد تانوں پتہ لگے بھی شاہ ری تے لڑ پین، شاہ ری تے تساں پوچھنا نہیں بھئی یار اگلے دے ایڈا پیار آس بے پیراں نو 500 کلہ بوئندا نہ لوا چھڑے اج کیوں لڑ پے؟ او آکھن بھئی 5 مرلیاں تو لڑ پیا پیراں نو، دسو مننی ہے تساں گل؟ تساں کی آکھنا ہے جان دے یار جے اگلے دے 500 کلہ دے چھڑیا 5 مرلیاں تو نہ آیا لڑدا، اور سوچو تے صحیح جے ابو بکر ہر شے وار چھڑی اتروں کھجورا تو بلا نبی دے پتراں نال لڑ پیا۔ سبحان اللہ، زندہ زندہ۔ وہ کو گلہ عقل وچ بھی ہون نہ تے او مانتے اسی لئیے، ہن عقل سن بھی تے سمجھاؤ، آخر اللہ سن انسان بنایا ہے،
آخر اللہ ساڈے وچ عقل رکھیے کوئی گل اساں وی سمجھنی ہے تے سان سمجھ آنی ہے او پا جی جڑا ابو بکر ہر شے وار چھڑے تے پیچھے سوئی بھی نہ چھڈے کیا بات پیچھے سوئی بھی اور جدو حضور سرکار کریم گئے نے نا ہجرت دی رات سرکار ایتھوں لطف لویا جی ہن گل ہن چھڑ گئی ادلی تے ذرا میں تے ویسے عموماً ہی ذکر کر رہا تھا مگر صدیق پاک دی شان ہی ایسی ہے ایویں دو تین گلاں کر کے اگے نکل رہے ہیں وقت بھی تھوڑا ہے حضور سارے ہجرت کر کے جا رہے ہیں حضرت ابوبکر پاک فرمایا سونے میں بھی سرکار فرمایا نہیں تو میں رل کے جانا بے شک حضور سرکار جدو وقت آیا تو حضور دروازہ نوک کیتا جو ہی حضور دروازہ کھڑکایا تو بوہا کھل گیا یہ دا مطلب کی ہے اوویں کھڑکائیے تے کھول جائے یہ دا مطلب کی ہوندا ہے آخر تک کڑا بندہ میری اس گل نو سمجھو تے رمز لو بھئی بوہا کھڑکے ایویں این دستک ہوئے تے اوویں بوہا کھل جائے دا مطلب کی ہے بھئی بندہ اگے ہی بوئے دے اتے کھڑا ہو آیا اے جڑا سوال تو اڈے تے میرے ذہن چاہے اے ہی کریم نے کیتا تے فرمایا ابو بکر انج لگدا ہے جی میں بوئے تے کھڑا آیا سبحان اللہ صدقے تے قربان جاواں ابو بکر لگدا ہے جی میں بوئے تے کھڑا آیا ہے فرمایا سونیا جدوں دا آکھیا نہ ہے بھی تو تے میں رل کے جانا ہے سونیا اس دیہاڑی دا ہر راتی سامان بن کے بوئے اگے کھڑا رہنا بھئی متے یار بوئا کھڑکائے تے میں آنے دیری نہ ہو جاوے سبحان اللہ ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی وہ سمجھ آئیے کہ کوئی نہیں آئیے جائے عزیزان گرامی قدر حضرات صدقے تے قربان جاواں پہلی رات حضور دی بارگاہ نظرانہ پیش کیتا ہے تسی بھی پیر پھڑے نے تسی بھی اپنے پیران نظرانے تے دین دیو حضرت ابوبکر صدیق پاک جڑا علماء تشریف فرمان نے جڑا پہلا نظرانہ دیتا ہے نا اپنے رات نو او جڑے درہم و دینار ہے سن انہاں دی ہن میئرمنٹ کڑیے ہن دے پیسے نال انہاں دا کریے ساڈے جڑے روپیز نے انہاں کنورٹ کر کے لے آئیے او تقریباً 3.5 کروڑ روپیہ بن گیا کتنا بنتا ہے 3.5 کروڑ دسو تے صحیح جنہ 3.5 کروڑ ایک راتی اچ دے چھڑیا ہوئے او 3 کھجوراں پیچھے لڑتے رہے ہوڑے سبحان اللہ سبحان اللہ اوے اپنے جو نہ مریداں کو فرق سمجھو اے ہن دے پیراں دے مرید نہ اے آمینہ دے لال دے مرید ہے انہاں دی تربیت آمینہ دے لال کیتی ہوئی ہے عزیزان گرامی قدر حضرات اے او لوگ سنجنا دا عقیدہ ایسی سونیا محبوبہ تیرے نام پہ کروں جان فدا ایک جان کیا دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا سونیا محبوبہ دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑو جہاں نہیں تیرے نام پہ کروں جان اے او والے مرید نہ جڑے آندے آ پیر جی تسی سائیکل تے اگے بہ کے چلاندے ہو یہ نہ تو میں اگے چلاندا پیا تو کنڈ ہوندی پئی وہ پیر تے مرید سن نا تے جا رہے سن تو پیر صاحب پیچھے بیٹھے سن تے مرید چلا رہا تو تھک گیا تو اس نے کہا پیر جی لگدا ہے پھر تانوں کنڈ ہو رہی ہے تے بے ادبی میتھوں نہیں ہوندی اگے آ جاؤ تے چلاؤ تسی تے اسی پیچھے بانے یہ وہ والے مرید نہ یہ وہ والے مرید ہے حضور چلتے جاندے تے ابو بکر پاک کدی سجے ہوندے تے کدی کھبے تے کدی اگے تے کدی پیچھے تے مالکا فرمایا ابو بکر ایک تھارے ٹکدا نہ تے فرمایا سونیا جے کھبے پاسے ہوواں تے خیال آوندا ہے کوئی سجے پاسوں حملہ نہ کر چھڑے تے جے سجے پاسے ہوواں تے خیال آوندا ہے کوئی پچھوں نہ کر چھڑے تے میرا دل کردا ہے سونیا تواڈے لاؤن تو پینا ساڈے سینے تے آوے سبحان اللہ اگوائی ہے ونڈ کے کوئی نہ آئی عزیزان گرامی قدر حضرات انہاں لوگاں دا عقیدہ سی پیر باہو بولے تے آپ عقیدہ بیان کر کے فرما دین انہاں دا عقیدہ ایسی سونیا محبوبہ اے تن میرا تن جڑا میرا ہے سونے تن میرا یہ تے تہاڈی جان تے اگاں دینا قربان کرنی ہے تے بڑیاں وڈیاں گل نے انہاں دا عقیدہ ایتھے لگا ہویا سی یہ تن میرا جے چشمہ ہوئے تے میں مرشد ویکھے نہ رجا
تسی سامنے بیٹھے رہو نا تے میں ویندے ہی رواں تکدے ہی رواں سونے محبوبہ کی دا انہ دئیے پر زبان پیر باؤ دیئے آپ فرما دینے آپ آدھنے لون لون دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجاں اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں اور کدے والے بجاں تے مرشد دا دیدار وے باو سانو لکھ کروڑا حجاں سونے تن من تین ویکھن تے لگ جاوے اگا تیری راہ تے تیرے حکم تے بات تیرے ویکھن تے تن من لگ جائے اور اسا کی رب تو لین عزیزان گرامی قدر حضرات پتہ نہیں مڑ تھوڑا میرا میل کدوں ہوئے پتہ نہیں زندگی موقع دے ہوئے مڑ ملیے یا نہ ملیے اللہ تھوڑیاں زندگیاں دراز کرے جتھے جتھے بھی جاؤ فقیر دا جملہ یاد رکھیا جے قبر وچ نبی دے صحابہ دا بغض لے کے نہ جاویں پیار لے کے جائیں آمینہ دلال تیری قبر دے وچ آ جاوے گا عشر والے دن حضور نو سالت وچ نہ ملی تیرے دل وچ کسے ایک دے بارے بھی بغض ہوئے ابو بکر صدیق تو لے کے مولا علی پاک تو لے کے حضرت امیر معاویہ تک جڑے جڑے میرے نبی دے غلام نے سارے ساڈے امام نے اور اپنا عقیدہ تے ایمان ایتھے رکھی میرے کملی والے دا ہر یار اب ایسے میری ایک یہ توجہ ہے کہ آپ دی کوئی نہ او بھائیاں میری یہ گل یاد رکھو تے اپنے دل دے کونیاں دے وچ کسے کوئی پکی تھاں بھی تے اوتھے رکھیں اوے بھائیا قبر کوئی نہ ٹھڈی کروانی اے جا کے انگاں بھی بندیاں دسیا کرو لگدیاں لیندیاں نو بھی دسیا کرو اے لڑائیاں انہاں دیاں اپنیاں آئیاں او لڑ کے ٹر گئے کمیاں دا کی کام ہے بھی چودھریاں دے ڈیرے بنن تے اسی تے ہوئے انہاں دے کمی اسی حضور دے صحابہ دے کمی ہاں جتھے انہاں دے گدے تے گھوڑیاں دے سوم لگی انہاں نال اڑدی ہوئی دھوڑ بھی ہوئے تے او بھی ساڈے سراں دا تاج اسی او دو پتہ نہیں کدے تھلے دے اشر اشیر دے بھی برابر کوئی نہ یہ بھی ساڈی اوقات کوئی نہ ایڈے اونچیاں دے ڈیرے آپ نہیں بننی دے آپ ڈیرے بننی دے اور جو دل لے کر دے رہن ساڈا کام ہے جڑے مالکاں دین او یار میری رمز سمجھو ہے گل دی اسی سنی تے انجی پیار والے جیاں ایویں وچ کوئی ساڈے وڑ گئے تفضیلی تے انہاں تھوڑا بیڑا غرق کیتا ہویا ہے لیکن گل دی رمز لو تے سمجھو تے صحیح بھی مجنو جڑا او کتے دے پیر پیا چمدا مجنو کتے دے پیر پیا چمدا آیا تے او کسے آکھیا بھی کمڑیا اے کی پیا کرنا ہے کتے دے پیر چمنا اس آکھیا کدی کدی لیلا دی گلی چ لگدا اے تے اون دی مثال آئی تے صدقے جائیے پیر پٹھان تو پیر پٹھان رحمت اللہ تعالی علیہ آپ دے مرید سن سیال شریف والے پیر تو پیر سیال لاجپال آپ بیٹھے سن تے آپ دی وہ لگی سی سفر کردے سن پرانے دورے تے اولے پھر وہ کسی جگہ تے بیٹھ کے کھانا کھاندے سن تو آپ کھانا کھا رہے سن میں روایت اپنے بزرگاں تو سنیے ویسے کتاب بھی پڑھی لیکن اپنے بزرگاں تو سنیے تو آپ کھانا کھان لگے تو کوڑو کتا لگا کوڑو کی لگا کہ وہ مریداں جو کسی آکھیا حضور پٹھانا دا کتا ہے حضور تے آپ نے روٹی چاہ لی تے اٹھ وگے تو انہاں آکھیا حضور تواڈے پیراں دا نہیں ہے آ جڑے پٹھان لکڑیاں وڈدے نے نا یہ انہاں ایتھے اپنیاں پکھیاں لائیاں ہیں تے انہاں دا کتا ہے تے آپ نے فرمایا یار ذات تے اکو ہی ہے
ہویا سی تے انج دیاں سی تے جڑا انہاں دے صدقے جنہ پیراں منیا انہاں دے نسبت ہویا کتیاں نال وی اتنا پیار کرنے تے جنہاں نے مالکاں انج سینے دے نال لایا ہوا ہے او بھائیاں ساڈے نال سنی ہوئی ہو جڑا سارے صحابہ دا منن والا اور وڈی گل یاد رکھے آ ساریاں تو ستھرا تے سونا عقیدہ ہی ہوئے جڑا بریلی والے دے چھڑیا سارے پیر چھٹتے ہوئے تے چھڑ دے وے شانے پتہ نہیں تساں تے میں مڑ کدوں ملنا ہے شانے چھٹدے ہوئے تے چھڑ دے وے ملوانے چھٹدے ہوئے تے چھڑ دے وے استاد چھڑدا پیا تے چھڑ دے وے اعلی حضرت نہیں چھڑنا عشق محبت اعلی حضرت اعلی حضرت اعلی حضرت توجہ وقت تھوڑا ہے ورنہ نعریاں دا لطف میں بڑا لینا ہونا خود توجہ ہے آپ دی کہ کوئی نہ عزیزان گرامی قدر حضرات بریلی والے عقیدہ دیتا ہوئے سانو تے سان گل سمجھائیے قیامت تک بے ادب نہ ہوئے آج اور اعلیٰ فرما دینے اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ کی او بھائیاں ہن ساڈے پنڈاں وچ کوئی پنڈ دے وچ کسے نوں دی دتی نا پنڈ کسے دا جوائی ہوے تے بندے آندے یار اے فلانے پنڈ دا جوائی ہے تے اوتے ساڈے تعلق چنگے جڑا آمینہ دے لال دا جوائی آیا میرے حضور نے اپنی ایک صاحبزادی دا نکاح بھی کیتا ہے حضرت عثمان نال انہاں دے وصال تو بعد دوجی صاحبزادی پاک نو بھی نکاح دیتا ہے پھر انہاں دے وصال تے میرے حضور فرمایا عثمان اللہ نے میں نو اور دی کوئی نہیں دیتی ورنہ او بھی تیرے نکاح دے دیندا تے بریلی والے بولے ہون کوئی بندہ سانوے آکھے او بندے صحیح نہ یا انہاں نو گالیاں کڈے تے اسی آکھنا دوڑ جا جنوں نبی دو واری دھیاں دتیاں نے اسی اس عثمان دے بارے برا سوچ بھی نہیں سکدے کیونکہ سانو بریلی والے عقیدہ دیتا ہے کہ اعلیٰ حضرت بولے تے آپ فرما دینے نور کی سرکار سے پایا دشالہ نور کا او مبارکی تجھ کو ذنو رین جوڑا نور کا بھائی حضور دے صحابہ ابوبکر پاک عمر پاک عثمان پاک علی پاک عشرہ مبشرہ صحابہ جناب غزوہ بدر تو پہنا آڑے فتح مکہ تو پہنا آڑے فتح مکہ تو بعد آڑے جننے بھی ہون سارے بھی ہون جڑے حضور دے نے وہ ساڑھے ساتھو کسے ایک دے بارے بھی اور میں ہوئیندہ تے رہ گئے پہلے چار مسند الفردوس دے اندر پہلی جلد حضرت ابن عمر روایت فرماندے نے میرے حضور فرمایا بے شک اللہ تعالیٰ نے تو اڈے اتے ابو بکر عمر عثمان تے علی دی محبت انجی فرض کر چھڑی ہے جی میں نماز روزہ حج تے زکاة فرض کر چھڑی فرمایا جنہیں انہاں وچوں کسے ایک دا بغض بھی رکھیا نہ او دی نماز قبول ہے نہ او دا روزہ قبول ہے نہ او دی حج قبول ہے نہ او دی زکاة قبول لہذا بھائی اسی تے ابو بکر تے سوکھی جی گل ہے اسی کوئی اپنی مرضی نال ابو بکر نو کون نہ منیا مالکہ فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس کیسا کہ ابو بکر امام ہے مالکہ فرمایا من کنت مولا فاز علی مولا تے اسی اس سے دیاڑ دا پیانے علی مولا ہے یہ کو نہیں آگیا بنی دے حضرت علی پاک یہ آگیا نہیں مولا علی پاک تے جے مالکاں فرمایا بھی حق جیڑا ہے عمر دی زبان تے اللہ جاری کر چھڑا ہے یہ آگیا جو عمر پیاندہ ہے سونی کر مالکاں فرمایا عثمان ہوئے جدے تو فرشتے عیاء کر دیں تے عائشہ میں ہو دے تو عیاء کیوں نہ کران جدے تو رب دے فرشتے بھی عیاء کر دے ہوں اور ایک حدیث بڑی جناب ذمہ داری نال عرض کر رہا میرے حضور فرمایا عشر دا دیہڑا ہوئے دا تے میں بھی اپنے رب دے سامنے کھڑے ہونا ہے پر ایک لمحے واسطے تے پھر میرے تو تھوڑا سارا زیادہ ابو بکر کھڑے ہونا ہے پھر تھوڑا سارا زیادہ عمر تے پھر علی کھڑے ہونا ہے تے عرض کیتی کہ یا رسول اللہ عثمان کو نہیں کھڑے ہونا جناب کو توجہ ہے تو اڈی کے کوئی نہ سرکار پہ آندے میں بھی کھلونا ہے رب دے سامنے جدو حساب شروع ہونا ہے تو سارے تو پہنا میں کھلونا ہے تے ایک لمحہ کھلونا ہے تے موڑ میرے تو بعد تھوڑا سارا زیادہ ابو بکر تے تھوڑا سارا زیادہ عمر تے موڑ تھوڑا سارا زیادہ علی تے عرض کیتی کہ یا رسول اللہ عثمان کو نہیں کھلونا فرمایا نہیں عثمان کو نہیں کھلونا یا رسول اللہ کیوں تے فرمایا عثمان حیاء بڑا ہے اللہ بھی عثمان دا حیاء کر دے
اتھے جا کے تینوں میں سمجھاواں حضور دے صحابہ دا معیار کو سمجھ آخری گل تے تقریر مک ہوئے ہوں توجہ کرے تے آخری گل چنگی ہوندی ہے توجہ ہے آپ دی کہ کوئی نہیں نا جڑی آیت شروع کیتی سی بس وہ مکائیے تے پھر گل موگی مڑ کے دی جوڑ بڑھیا تے اگلی گل سی تو اللہ فرمایا بھی اسی یوں نہ تے راضی جنہ ککر دے روک دے تھلے بہ کے میرے محبوب دی اچھا ہن سواد لیا جے ہاتھ دے اتے ہاتھ رکھی تے ساریاں رکھے تے اتے حضور اپنا ہاتھ رکھیا اتے حضور اپنا ہاتھ رکھیا تے حضور ہاتھ رکھ کے فرمایا کہ اے میرا ہاتھ عثمان اللو جڑا میرا ہاتھ میں اتے رکھنا اے عثمان اللو میرا ہاتھ اور میں کیا چلو وہ بھی گل تے ساڈے ہی نے ابا تے ساڈا ہی علی دوجیاں نو بالی نہیں مسئلہ ہونا چاہیے ساڈا جو ابا ہے سی جو شاں تے ساڈا جو ابا ہے علی سن نہیں مسئلہ تے تانوں کیڑا ایڈا مسئلہ ہے گل دی رمز تے لو نا بھئی جے حضور ہاتھ پھڑن علی دا تے آکھن من کنتو مولا تے ان جو من لی تے ان کیوں نے مندا حضور اپنے ہاتھ نو پیاندے نے عثمان دا ہاتھ ہے عزیزان گرامی قدر حضرات مرنیڑی گل ایتھے نہیں کھلوتی حضور فرمایا میرا ہاتھ عثمان دا تھے تے اللہ دا قرآن آ گیا سونیا جڑا ہاتھ عثمان دا بنا کے اتے رکھیائی اے تیرا ہاتھ نہیں ید اللہ فوق ایدیہم سونیا جڑا عثمان دا بنا کے اتے رکھیائی تیرا نہیں رب دا ہاتھ ہے تائیں تے میں مڑانا جدے ہاتھ نو رب اپنا ہو ہاتھ آکھے جدے ہاتھ نو رب اپنا ہو ہاتھ آکھے ہووے کافر جیڑا وکھ آکھے جدے ہاتھ نو رب اپنا تشریف رکھو بسم اللہ تشریف رکھو اللہ آپ ترال عزیزان گرامی قدر حضرات ہے سنگی ایک من گل آکھیے تے ای میں پڑھدا نہیں سفارش تے شعر وہ دی وجہ ہے میں ساڑی بریلی والے تو تربیت ہوئی ہے تے وہ ہن میں یہ پڑھ مونج بھی چھڑنا پر ہن یہ یاد ہے تے ہن پڑھاں دے وچ یہ بھی آ جانا بھئی یہ دی واسطے اس آکھیا ہے تے ساڈا عقیدہ ہے کہ لوا کے تلے ثنا میں کھلے رضا کی زبان تمہارے لیے بس یشر والے دیہڑے بھی پڑھیا تے مالکاں واسطے پڑھ لے تو تیرے نال ادھار رہا میں جتھے تو دس گئے ہوں دوجی واری تو اتھے تین ویک کہ میں آپ پہ پاڑ چھڑ سا مڑ اللہ خیر کر سے اللہ آپ سارے ہاں راضی ہوئے واخر دعوان الحمدللہ شیخ عبدالقدیر واسے ایک مرتبہ درود پاک ایک مرتبہ علام شہید رہا کچھ نہیں پڑھ گئے